دا اسمان دا طرف ته یو اعلان کون کے اعلان کئی یو آواز کون کے اعلان کئی یا باغی الخیر اقبل اے غیسار چی طلبگار دا خیری خیر زال لغواری اقبل را مخامخ شنن موقرا ویا باغی الشر اقصر اوے طلبگار دا شرع دا پسادا دا گناہون طلبگاری بس دینن تا تا موقع دا راشق پر اللہ خوشالکا نور میاش کی سمر فسادات کڑی تا سمر نقصانات دی کڑی سمر دا اللہ نے بغاوت تکے شپورز لگی آئی نشی تماشی فحاشی اور یعنی پراڑو دوکی حرام خوری تکے اکثر بن شبستے راشن موقعہ نن تقوی اختیار کا پریز اختیار کا منز وکا روجی و نسات تلاوت وکا اسکار وکا صدقات وکا اکثر بستے بن شنور دا گناہونا دمرا عظیم میاشت چی اللہ دی خپل بندگانو تا دا جنت دروازیم کولاو کی جزما دروازی تاسو تا گورے کولاو دی جنت تاسو پہ انتظار دے راشے حاصلی کے ازان لگ فلم یغلق منها باب یو دروازم دائر نبندیگی ونادا مناد من السمائی غور سرواری دا حدیث نادا مناد من السمائی دا اسمان دا طرف تا یو اعلان کون کے اعلان کئی یو آواز کون کے اعلان کئی یا باغی الخیر اقبل اے غیسار چی طلبگار دا خیری خیر زال لغواری اقبل را مخامخ شنن موقرا ویا باغی الشر اقصر اوے طلبگار دا شرع دا پسادا دا گناہون طلبگاری بس دینن تا تا موقع دا راشق پر اللہ خوشالکا یا باغی الشر اقصر نور بن شی نور میاش کی سمر فسادات کڑی تا سمر نقصانات دی کڑی سمر دا اللہ نے بغاوت تکے شپورز لگی آئی نشی تماشی فحاشی اور یعنی پراڑو دوکی حرام خوری تکے اکثر بن شبستے راشن موقعہ نن تقوی اختیار کا پریز اختیار کا منز وکا روجی و نسات تلاوت وکا اسکار وکا صدقات وکا اکثر بستے بن شنور دا گناہونا سمر خست اعلان کی یا باغی الخیر اقبل را مخامخ شنن موقرتا تا داماو تا تا اعلان کی خردی اعلان بلبیک سو کوئی سوک دے چردی اعلان لبیک کوئی راضی زمارون راشی نندا لبیک کوئی وی او نند رمضان دا میاشتی دا غین موقع والی اس پتن لگی آئند رمضان کی منگتا موقع ملاوی کن ملاوی تیر رمضان کی بدی مسجد کی خلق ناس و خلن منگتا نخکار کی گی پتن لگی آئند رمضان کی بدلتا منگ ناس یو کن بیو ناس بیا با ارمان کو بیا با افسوس کو راشنن موقع دا رمضان اغا میاشتا چی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی امدق حدیث کی فرمائی وَلِلَّهِ عُتَقَاءُ مِنَ النَّارِ اللہ دا پارا بدغش پدی رمضان کی سخرق دی چی دا جہنم نے آزادی دا جہنم نے نجات ورکی وَذَلِكَ فِي كُلِّ لَيْلَةٍ او دائی وشپن پر رمضان کی ہرش پا اللہ سے خلق دی جہنم نے آزادی خوش قسمتا خلق چی اللہ اعلان کی دا سڑے دا جہنم نخلاش شنن فلان دا جہنم نخلاش شو امام ابن ماجہ و امام ترمذی دا حدیث تقل کرے نرزوان زمرو یا شیخ عبدالحمید پرتاو یاڑو